السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، میرے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر کے تے فائر وال نوں اک دھکا ہور دیو۔ ہاں جی، ایہہ بڑا مقابلہ سخت ایتکی ساڈا ہو رہیا ایہناں نال۔ لو جی، اج میں تہانوں خبر دین جا رہیا واں کہ بڑے عرصے بعد، بڑے دناں بعد، عیدوں بعد تسی کہہ لو کہ مائی نکل کے آئی ہے سامنے، تے مائی نے جیہڑا نا اوہ معائنہ کیتا ہے گٹراں دا۔ ہاں، نہیں، مذاق نہیں کر رہیا، سچی مچی دی گل کر رہیا۔ مائی گئی ہے، مائی نے گٹر دے ڈھکن چیک کیتے نیں اور مائی نوں دسیا گیا کہ مائی، ایہہ اوہ غلاظت ہے، ہاں، جیہڑی تیرے اندر ہے۔ ہائے ربا۔ ہاں، اوہناں نے کہیا کہ مائی، ہاں، گٹر چ تے تیرے چ کوئی فرق نہیں۔ ہاں، گٹر چوں وی گند اور غلاظت نکلدی ہے، تیرے اندر وی ایہی کچھ نکلدا۔ ہاں، توں جدوں وی بولدی ہے مائی، ہاں، ایہی نکلدا غلاظت۔ تیرے منہ تے پیپ لانا سی، کیونکہ اوہ ڈرینیج نہیں لبھدا پیا۔ ہاں، جیہڑا مائی دے اندر گند ہے، ہاں، مائی نوں دسیا کہ مائی، تیرے منہ تے پیپ لا کے نا، ہاں، تے اوہ تیرے جیہڑا گند جیہڑا سارا نا، اوہ اسی گٹر چ پاواں گے۔ ہاں، اوہدے بعد ایہہ گٹر دے ڈھکن اتے رکھ دیاں گے، تاکہ جیہڑا تیرے اندر گند ہے نا، ہاں، اوہ باہر نہ آئے فیر۔ ہاں، ایہہ وی تسی صحیح سمجھیو کہ مائی دے منہ تے وی ایہو جیہا اک ڈھکن لا دین گے۔ ہاں، کیونکہ مائی جدوں بولدی ہے، جھوٹ بولدی ہے۔ ہاں، تے جھوٹ بولے گی، لازمی گل ہے کہ گندگی پیدا ہوئے گی، جتھے جھوٹ اوتھے گندگی۔ تے اوہ ڈھکن مائی دے منہ تے لا دے۔ مائی نے خیر جی اپنا معائنہ کیتا، صفائی ستھرائی، تے جنی مائی آپ صاف ستھری ہے، ہاں، مائی کہندی کہ اونا ہی صاف ستھرا سارا شہر ہوئے۔ تے تہانوں پتہ ہے کہ پہلے مائی دا چاچا وی ایسے مہم تے لگا رہیا کہ جتنا گند سی شہر دے وچ، ہاں جی، اوہ دکھاندا ایہی سی کہ بہت صفائی کرا رہے، لیکن جدوں وی بارش پیندی سی، اوہدا بھیت کھل جاندا سی۔ ہاں جی، اوہ سڑکاں تے پانی کھڑا، گند کھڑا، فیر لمبے بوٹ پا کے تصویراں کھچاندا سی۔ مائی اوہدے نقش قدم تے چل رہی ہے۔ ہاں، لیکن مائی نے تھوڑا سوچیا کہ یار، ایہدا ذرا نا فائدہ وی چکو، ٹک ٹاک، یہ وہ ویڈیو شیڈیو بن رہی ہے۔ تے مائی ہن جیہڑی نا اوہ گٹراں دے ڈھکن وچ جا رہی ہے۔ ایہدے بعد اک ہور بڑا وڈا کم ہویا، اوہ مائی گئی ہے بابا جی دے گھر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تسی سوچ رہے ہون کہ میں مذاق نہیں کر رہیا، سچی گل کر رہیا۔ ہاں جی، بابا جی نوں تہانوں پتہ دل دی تکلیف ہے۔ بابا جی اکثر دل دی تکلیف دا اظہار کردے رہندے نیں۔ ہاں جی، تے اوہ مائی نوں پتہ لگا کہ بابا جی بہت بیمار نیں۔ ہاں، مائی نے دوائی، ایہہ دیکھو جو اچھی گل ہے مائی دی، اوہ مننی چاہیدی۔ ایڈی گل نہیں ہے کہ اسی مخالفت کردے آں مائی دی، تے ہمیشہ اچھے کم دی وی مخالفت کراں گے۔ چلو، چاہے اوہ فارم 47 تے آئی ہے، ہاں، ہاری ہوئی ہے اپنی سیٹ وی، ہاں، لیکن فیر وی، ہاں، دیکھو، اوہ ہے تے وزیر اعلیٰ بن گئی ہے جیویں تیویں کر کے۔ تہانوں سانوں ساریاں نوں پتہ ہے کہ کیہنے بنایا، پچھے کون بیٹھا ہے، کیہنے معاہدے کیتے، کیہدا حساب کتاب لایا، کیہنے اوہ لندن پلان کیتا، تے ساریاں دے حساب نال بنانا سی، اوہ بن گئی۔ لیکن جو اچھے کم ہے مائی دے، اوہنوں ریکگنائز کرنا چاہیدا ہے۔ دیکھو، ایہہ اچھی گل ہے کہ مائی در در تے جا رہی ہے۔ ہاں، در در، کبھی اس کے در، کبھی اس کے در، کبھی در بدر۔ ہاں جی، غم کتریا تیرا شکریہ، میں کہاں کہاں سے گزر گیا۔ ایہہ جیہی کچھ ہے۔ ہاں، اوہ مائی جیہڑی ہے، اوہ جناب بن ٹھن کے نکلی اور گئی بابا جی دے گھر۔ بابا جی دے گھر جا کے اوہناں کی گل ہوئی، ذرا دیکھو۔ क्या हाल है आपके? ठीक है? ये गली में भी खुश हो। गली में वैसे भी मेडिसिन नहीं है, यहाँ आर्टिफिशियल है। यंग हैं तो आपके हस्बैंड तो यंग एज में होंगे। हाँ जी, आइए, अंदर आइए। हाँ, नहीं, मैं काम कर रही हूँ, मैं ज़रूर आऊँगी, बस आपसे मिल लिया मैंने। मुझे पता है आप ہاں جی، ایہہ بابا جی دے گھر میں تہانوں دس دتا، ہاں، بلکہ مائی نے تہانوں دس دتا کہ بابا جی دے گھر ہے۔ تے مائی نے پہلے بابا جی نوں دوائیاں وغیرہ بھجوائیاں، فیر مائی آپ پتہ لین گئی۔ ہاں، ایہہ بابا جی دے گھر دے باہر کھڑے نیں۔ ہاں جی، جیہڑے تسی دیکھے۔ تے اوہ مائی فیر پچھ رہی ہے کہ اوہ بابا جی دا کی حال ہے؟ تے اوہناں نے دسیا کہ بابا جی دا بہت برا حال ہے۔ ہاں، تے مائی نوں دسیا گیا خاص کہ بابا جی نوں دل دی تکلیف ہے۔ ہاں، ایہہ سچی مچی دی تکلیف ہے یار۔ ہاں، اوہ فیر مائی اندر وی گئی، اوہ فیر ویڈیو نہیں بنائی اوہناں نے اندر دی، باہر دی بنائی۔ اندر کی ہویا، اوہ میں تہانوں دس رہیا، کیونکہ تہانوں پتہ کہ بابا جی نال میرا رابطہ ہے، تے میں بابا جی نوں فون پچھیا کر کے، میں کہیا، "بابا جی، کی ہویا؟" فیر بابا جی نے دسیا کہ بھئی مائی آئی، ہاں، آ کے سلام دعا لئی۔ بابا جی کہندے، "میں لما پیا سی۔" ہاں، میں کہیا، "بابا جی فیر؟" بابا جی کہندے، "بس جوں ہی مائی آئی ہے تے میں کہیا کہ بھئی کنڈی لا دیو۔" ہاں، میرا مطلب ہے کہ کیمرہ مین نہ وڑن دیو اندر۔ ہاں، بابا جی کہندے، "میں نہیں چاہندا کہ میری ویڈیو بنے، باہر لوکاں تک جائے۔ ہاں، اوہ فیر اوہدے تکر پہنچے، جیہدے کول میرے مرض دا علاج ہے۔ ہاں، کہ بابا بیمار پیا منجے تے۔" بابا جی کہندے، "یار، ہاں، اچھا نہیں لگدا نا۔" میں کہیا، "بابا جی، کیہدی گل کر رہے آ؟" بابا جی فرماندے، "اوہ ڈڈو دی۔ بابا جی کہندے، میرا معالج ڈڈو ہی ہے، ہور کوئی نہیں۔ میں کہیا، بابا جی، اگے سناؤ جی، مائی نے کی کہیا؟ بابا جی کہندے، کوئی نہیں، مائی آئی ہے، بڑی اچھی گل ہے بھئی ایہہ جو اچھی گل ہے کسے دی اوہ ہے۔ مائی نے آئی میری تیمارداری کرن واسطے، تے مائی آ کے بیٹھی میرے سرہانے۔ ہاں، مائی پچھن لگی کہ بابا جی، کداں، کی حال ہے تہاڈا ہن، کیسی طبیعت آ؟ تے بابا جی کہندے، میں دسیا بھئی طبیعت میری جیہڑی نا بہت خراب ہوئی ہوئی ہے۔ ہاں، بابا جی کہندے، میں دسیا میرے دل دا مسئلہ۔ میں بابا جی یار، ایہہ زیادتی کردے ہو، تہانوں دل دا مسئلہ نہیں ہے، ایہہ ایویں تسی ڈرامہ کرن ڈئے ہو۔ ہاں، تہانوں کوئی ہور مسئلہ ہے۔ بابا جی کہندے، نہیں نہیں، سچی گل آ، مینوں دل دا مسئلہ۔ میں مائی نوں دسیا تے مائی بیٹھی میرے کول۔ ہاں، تے مائی نے کہیا، بابا جی فکر نہ کرو، تہاڈے سارے مسئلے حل کر دیاں گی۔ ہاں، بابا جی کہندے، اس تے مینوں تھوڑا جیہا جیہڑا نا افاقہ ہویا۔ ہاں، فرق پیا اور مائی نے مینوں دوائی آپ اپنے ہتھاں نال دتی۔ میں کہیا، بابا جی، تسی بڑے قسمت والے ہو، مائی آپ تہانوں ہتھیں دوائی دے رہی ہے۔ ہاں، بابا جی کہندے، ایہہ کچھ وی نہیں، مائی ہجے ہتھیں مینوں ہور وی بڑا کچھ دے گی۔ میں کہیا، بابا جی، کی مطلب تہاڈا؟ بابا جی کہندے، مطلب میرے اصل مرض جیہڑا درد دل آ میرا، اوہدی دوا وی مائی نے کرنی ہے۔ ہاں بابا جی، اوہدی دوا مائی کیویں کر سکدی؟ مائی ڈاکٹر تھوڑی آ۔ ہاں، ایکٹنگ بہت کردی ہے مائی ڈاکٹر بنن دی، پولیس والی بن گئی، ڈاکٹر بن گئی، ہاں، فوجی وی بن گئی۔ ہاں، اوہ شروع چ بنی سی فوجی، ہاں، ہن دوبارہ بنے گی۔ تے بلکہ فوجی تے ایہنے پھڑ ہی لیا اک، ہاں، اوہ گیرج والا واقعہ۔ تے اوہ بابا جی کہندے بس بھئی اوہ مائی نوں میں دسیا کہ میرے جیہڑا درد آ نا دل دے وچ ہوندا، ہاں، اوہدی دوا جیہڑا نا اوہ تیرے کول آ۔ مائی وی کہن لگی، کیہڑی دوائی؟ بابا جی، میں دے تے دتی دوائی۔ تے بابا جی کہندے، نہیں، آہ نہیں، میری دوائی ڈڈو آ۔ ہاں، مائی توں ڈڈو میرے حوالے کر، میرا کرا ڈڈو نال ویاہ۔ ہاں، تے اوہ کہن لگی کہ بابا جی، ایہہ تسی کی گل کر رہے ہو؟ تے بابا جی کہندے بھئی ہن میرا مرض جے حل کرنا تے میں دوا تے کرنی پینی آ۔ تے اوہ کہن لگے بابا جی کہ بھئی اوہ مائی تندور والی جیہڑی آ، ہاں، اج تے تسی کہہ رہے ہو کہ مائی گٹر والی، گٹر دے ڈھکن ڈھکن چیک کردی پھردی آ نا۔ تے بابا جی کہندے، مائی گٹراں والی نا سوچیں پے گئی تے کہن لگی، بابا جی، ہن میں تہاڈے در تے آئی ہاں، دیکھو تہاڈا حال چال پچھیا تے میں خالی نہیں ایتھوں جاواں گی۔ ہاں، مطلب اول تے ہوندا تے ہے کہ جیہڑا در تے آندا اوہ خالی نہیں جاندا، لیکن ایہہ مائی ایسی ہے کرماں والی، جیہڑے در تے جاندی ہے نا، کچھ نہ کچھ دے کے ہی جاندی ہے۔ ہاں، مطلب، ہاں، سمجھن والے وی کہ اوہ مائی کہندی کہ میں دے کے جاواں گی بابا جی تہانوں۔ بابا جی خوش ہو گئے۔ بابا جی کہندے، لے میں ٹھیک ہو گیا بھئی، مائی ہن مینوں ڈڈو دے کے جائے گی، انج نہیں جانا مائی نے۔ ہاں، تے میں کہیا، بابا جی فیر؟ کہندے، اوہ مینوں کہن لگی کہ بابا جی، مینوں کوئی اعتراض نہیں، میرے ولوں تسی ڈڈو تہانوں مبارک۔ ہاں، ایہہ بس اک اجازت تسی اک بندے کول لینی ہے، جے اوہ اجازت دے دیوے تہانوں، ہاں، تے ڈڈو تہاڈا، میرے ولوں اجازت آ۔ تے بابا جی کہندے بھئی اوہ کون بندہ وا جیہدے کول اجازت لینی؟ ڈڈو دا ابو کہ ڈڈو دی امی؟ اوہ کہن لگی، نہیں، نہ ابو نہ امی۔ ہاں، اوہ ڈپٹی کول اجازت لینی تسی۔ بابا جی کہندے، ڈپٹی اوہی؟ مائی کہن لگی، ہاں اوہی، اوہ سٹاک مارکیٹ جیہنے اتے کیتی سی، روپیہ مستحکم۔ ہاں، اوہدے کول لے لو، ڈڈو تہاڈا۔ بابا جی کہندے، ایہی تاں سیاپا سارا، ڈپٹی نہیں مندا۔ ہاں، بابا جی کہندے، جدوں وی میں، تاں ہی تاں بابا جی کہندے مینوں دل دی تکلیف ہوئی آ۔ ہاں، کہ جدوں وی میں ڈڈو دے آسے پاسے جانا واں، اوہ ڈالا بھیج کے مینوں چکوا دیندا۔ ہاں، نال دو اٹاں وی لٹکوا دیندا۔ تے جد تک ایہہ نہیں تسلی کر لیندا کہ بھئی بابا دوبارہ ڈڈو دے آلے دوالے نہیں جائے گا، نہیں چھڈدا۔ میں کہیا، بابا جی فیر؟ بابا جی کہندے بھئی میں اوہنوں کہیا، مائی، ہاں، چھڈ فیر ڈڈو نوں، ہاں، توں ایداں کر، توں ہی رہ میرے کول۔ اندازہ کرو بابا جی، خدا دا خوف کرو کوئی۔ لگی سمجھ؟